والنجم إذا غوى نستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صاف کر دے أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم محمد رسول الله صلی اللہ علیہ وسلم والذین معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل قال النبي صلى الله عليه وسلم افضل بعد الانبیاء ابو بکر رضی اللہ تعالی عنہ قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا
آل ابراہیم انک حمید مجید۔ اللہ سونے دے جلال ورگا کسی دا کامل جلال کوئی نہیں، میری نبی دے جمال ورگا کسی دا حسن و جمال کوئی نہیں، میری نبی دے جمال ورگا کسی دا حسن و جمال کوئی نہیں، لکھاں یوسف دے چال والے کروڑاں عیسیٰ دے منن والے، اوے لکھاں یوسف دے چال والے کروڑاں عیسیٰ دے منن والے، میرے نبی دے بلال ورگا کسی دا بیلی بلال کوئی نہیں۔ اچھا بھی جنہوں نبی دے یار بلال نال پیارے سجا چک کے کہو سبحان اللہ، سارے نے چکے آگے تشریف لے کے آؤ۔ میں اللہ دے فضل نال بیماری دی حالت بھی آپ احباب دے سامنے جاگدا بیٹھا تے تسی چنگے بلویں جے لگدا ہے جی میں کسی نے پھڑ کے لیا ہے، نیڑے ہو جاؤ، میں کچھ نہیں کہندا، میں تھلے کچھ نہیں جی پایا، ایویں لوکاں نے مولویاں کولوں ڈرایا ہے، ہور نیڑے ہو جاؤ میرے، جنہ نزدیک ہو کے بیٹھو گے اللہ دی رحمت دے اتنا قریب ہو کے بیٹھو گے، نیڑے ہو جاؤ نیڑے انشاءاللہ۔ اللہ سونے دی جمال ورگا، اللہ سونے دی جلال ورگا کسی دا کامل جلال کوئی نہیں، میری نبی دی جمال ورگا کسی دا حسن و جمال کوئی نہیں، لکھاں یوسف دے چان والے کروڑاں عیسیٰ دی منن والے، میرے نبی دی بلال ورگا، میرے نبی دی بلال ورگا کسی دا بیلی بلال کوئی نہیں، میں پوچھے امانو جی ماں حلیمہ، میں پوچھے امانو جی ماں حلیمہ، کوئی سونا مدنی تو ڈھیر ہووی، جواب ملیا نعیم سونا کسی نے جنیا ہے بال کوئی نہیں، میرے نبی دی جمال ورگا کسی دا حسن و جمال کوئی نہیں، خدیجہ پاکے عائشہ پاکے کہو رضی اللہ تعالی، جنہ دیا ماما نے پڑھو رضی اللہ تعالی، نہیں پڑھ دے رضی اللہ تعالی، خدیجہ پاکے عائشہ پاکے حفصہ پاکے حبیبہ پاکے زینب پاکے رقیہ پاکے کلثوم پاکے بطول پاکے حسنین پاکے علی بھی پاکے حسنین پاکے علی بھی پاکے میرے نبی دی ہر بیوی پاکے نبی دی آہلو عیال ورگا نبی دی آہلو عیال ورگا
کسی دا اہلو عیال کوئی نہیں۔ او جنہوں نبی دے گھر نال پیارے اچھی کہو سبحان اللہ۔ کی کرنا ہے زبان دا، جے سبحان اللہ نہیں کہنا تو اچھی کہو سبحان اللہ۔ نبی دے اہلو عیال ورگا کسی دا اہلو عیال کوئی نہیں۔ صدیق سونا، فاروق سونا، غنی بھی سونا، علی بھی سونا۔ نبی دی یاراں دے ایمان ورگی کتے بھی مل دی مثال کوئی نہیں۔ میری نبی دی جمال ورگا کسی دا حسن و جمال کوئی نہیں۔ کمال آدم تو لے کے عیسیٰ، کمال آدم تو لے کے عیسیٰ، جمع رسولہ دے سارے کر لو۔ میرے نبی دی ایک برابر، میرے نبی دی ایک برابر کسی نبی دا کمال کوئی نہیں۔ میرے نبی دی ایک برابر کسی نبی دا کمال کوئی نہیں۔ کوئی بھاوے ملائے تے بھاوے پیرے، کوئی بھاوے دشمن تے بھاوے ویرے، جو اس دی سنت تو ہٹ کے کھاوے، جو اس دی سنت تو ہٹ کے کھاوے، ہے اس دا کھادا حلال کوئی نہیں۔ میرے نبی دے جمال ورگا کسی دا حسن و جمال کوئی نہیں۔ تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے۔ تھوڑی جور صاف کر دیو باز۔ جو کل کائنات دا داتا، مشکل کشا، حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر، انگنت لتعداد پہ حد و حساب درود و سلام، آقائے دو جہاں سرور کائنات فخر موجودات، امام الانبیاء، امام کل فخر الرسل تانائے شب المولے کل، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے۔ نبی محترم دا نام پاک سن کے کنجوسی نہ کریا کرو، فوراً درود پاک پڑھیا کرو، کیونکہ جڑا ایک باری درود پڑھ دے اللہ نو 10 نیکیاں دین دے، اللہ دے 10 گناہ معاف کر دے، اللہ جنت دے اندر 10 درجے بلند کر دے، اللہ زندگی دے 10 گناہ معاف کر دے تے 10 نیکیاں عطا فرما دے۔ تے جیڑا بندہ درود پاک نہیں پڑھدا، حدیث دی روشنی اندر ایسا بندہ ملعون ہے، لعنت دا مستحق ہے، بخیل ہے، ایسے بندے دی دنیا آخرت برباد ہے جن دے سامنے اللہ دے لاڈلے نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام آیا تو اس نے آپ تے درود پاک نہ پڑھیا۔ اللہ مشکل کشادہ جتنا بھی شکر ادا کریے تھوڑے، جس رب العالمین نے اتنی سردی دے اندر بھی سانو سارے انو اپنے پاک اور برکت والے گھر اندر جمع فرمائے، پورے پنڈ دے اندر صرف تسی مسلمان نہیں ہو، پورا پنڈ ہی ماشاءاللہ مسلمانہ دا ہے۔
پر اللہ دی توفیق ہوندی ہے جنہوں اللہ کریم اپنے گھر آن دی توفیق دے دے. تسی آئے ہو نا، یاد رکھیو تہاڈا کوئی کمال نہیں، تانوں لیان والا اللہ ہے. مینوں بلان والا اللہ ہے تے تانوں سنان والا اللہ ہے. لا حول ولا قوت الا باللہ. نیکی کرن دی طاقت بھی وہ دیندا جے تے گناہ تو بچن دی طاقت بھی وہ دیندا جے. اللہ دی نظر اندر تھوڑے بہتے نہیں ویکھے جاندے، اللہ ویند ہے دلاں نو کس نیت نہ لائے نے. اللہ کریم جنہ ساتھیاں آج دے پروگرام رکھے ہے، اس مسجد دے امام خطیب حضرت مولانا قاری محمد شوکت ربانی حافظہ اللہ تعالی، اور اس مسجد دے صدر انتظامیہ نمازی آپ احباب، سون والے پائی، مووی والے پائی، پردے چ بیٹھ کے سنن والیاں میریاں ماما پینا، اللہ تمام دی نیکی قبول کر کے قیامت والے دن اللہ قیامت دی گرمی تو محفوظ فرما لے. جمادی الثانی دا مہینہ جاری اساری ہے. 22 جمادی الثانی یوم وفات امیر المومنین خلیفۃ المسلمین اول المومنین اول المسلمین خلیفہ بلا فصل سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی یوم وفات ہے. اس سے مناسبت نال چند گزارشات میں بیماری دے باوجود آپ احباب دے سامنے کرانگا. اللہ کو دعا کرو اللہ کریم انہوں حق سچ قرآن و حدیث دے مطابق بیان کر کے پھر سانو عمل دی توفیق عطا فرمائے. حضرات یہ بات یاد رکھنی ہے، جس بندے دے دل اندر صحابہ دا پیار نہیں، سونے دا بھی بن کے آ جاوے، اللہ دی قسمیں اون دے ایمان دا اعتبار نہیں. جنہوں اللہ نے بولن دی طاقت دیتی ہے صرف وہ بولو، اون دے ایمان دا اعتبار نہیں. ڈر لگدا جے تے پھر بول دے نہیں. جڑا صحابہ نو نہیں ماندا اون دا اسلام نال کوئی تعلق نہیں. بولنا کام آئے گا قیامت والے دن، فرشتے لکھ رہے جے. میرے واسطے نہیں جے بولنا، اللہ واسطے بولنا. جڑا صحابہ کرام نال محبت نہیں کردا، پیدا کرنے والے رب دی قسم قرآن میرے سر تے رکھو، اللہ دی قسم او بندہ بے ایمان ہے، مسلمان ہو سکدا فراڈی ہے، جلاد ہے، دھوکے باز ہے، دجال ہے. کیوں؟ کیونکہ اللہ نے جبریل دے ذریعے دین اسلام بھیجی ہے میرے نبی پاک کو. میرے نبی پاک نے اپنے صحابہ دے ذریعے دین اسلام نو بھیجی ہے امت تک. اگر صحابہ سچے نہیں پھر قرآن سچا، کیونکہ قرآن نو جمع کرنے والے بھی صحابہ نے. پھر ساڈا عقیدہ ختم نبوت سچا نہیں. کیوں؟ کیونکہ عقیدہ ختم نبوت دیاں دلیلاں دین والے بھی صحابہ نے. پھر ساڈا کلمہ سچا، نماز سچی، روزہ کچھ بھی سچا نہیں، سب کچھ ختم ہے اگر صحابہ سچے نہیں. یہ بات سمجھنا. صحابہ دشمنہ دے نال بہ کے کھل کھلا کے ہسنے والو، کلیاں بہ کے کدی سوچنا اسی اونا لوکاں دے نال ہسنے کھیڈنے ہاں کہ جنہ لوکاں نے اسلام نو سب تو زیادہ نقصان پہنچان دی کوشش کی تھی. کیس دا گواہ جھوٹا ہو جاوے، کیس دا گواہ تے کیس دے پلے کچھ نہیں جے رہندا، ختم ہو جاندی ہر شے جدوں گواہ جھوٹا نکل آوے. ختم ہو جاندی ہر شے. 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 ختم
جے دین دا گواہ جھوٹا ہے تے پھر دین دے پلے کچھ بچدا تے دین دے گواہ کون نے؟ صحابہ. اچھی بولیو جنہاں نو شاک کے چوپ رہن، دین دے گواہ کون نے؟ صحابہ. پورے دے پورے دین دے گواہ صحابہ. واللہ میرا دین تے ایمان صحابہ، محبوب نبی پاک دے ذی شان صحابہ. اصحاب نہ گھر ہون دے تا اسلام نہ ہوندا، گھر گھر دے وچ آقا دا فرمان نہ ہوندا. سانو بھی بنایا ہے مسلمان صحابہ. واللہ میرا دین تے ایمان صحابہ. چھوڑے نہ بحر و بر سمندر تے جزیرے، ہن کون رسالت دے مبلغ تے سفیرے. اوہ بھی چٹا کے دیتی مندراں چ آزان صحابہ. واللہ میرا دین تے ایمان صحابہ. صحابی دا معنی کیا ہے؟ صحابی کہندے کنوں نے؟ جنہیں ایمان دی حالت اندر میرے نبی دے چہرے دا دیدار کیتا اور ایمان دی حالت اندر وفات پا گیا، وہ صحابی بن گیا. صحابی دا شان کیا ہے؟ نبیاں تو بعد، یاد رکھیو، نبیاں تو بعد اللہ دی زمین تے سب نالوں اعلیٰ جماعت صحابہ دی جماعت ہے. کنہ دی جماعت ہے؟ نہیں بول دے. کنہ دی جماعت ہے؟ جنہاں نے یقین ہے صرف وہ بولو. کنہ دی جماعت ہے؟ صحابہ دی جماعت ہے. کڈی کالا جماعت ہے. فرمایا بعد اندر آنے والا امتی خود پہاڑ دے برابر سونا بھی خرچ کرے، میرا یار 2 کلو دانے خرچ کرے، انہاں 2 کلو دانیاں دا ثواب اللہ دی نظر چ زیادہ ہے. کہو سبحان اللہ. 1000 سال عمر مل جائے، بندہ نیکیاں کردہ رہے، 1000 سال دی نیکی دا ثواب ایک پاسے، نبی دے صحابی دا ایک لمحہ میرے مصطفیٰ نو ایمان دی حالت چ ویکھنا ایک پاسے. کہو سبحان اللہ. اور یاد رکھیو، اسی جیڑی بھی نیکی کرنے ہیں پہلے ثواب صحابہ نو پہنچ دے. کنہاں نو پہنچ دے؟ صحابہ. کیونکہ نبی پاک نے فرمایا ہے نا، جڑا کسی نو نماز والے پاسے لائے گا، جب تک وہ نماز پڑھے گا پڑھان والے نو بھی برابر دا ثواب ملتا رہے گا. تے سانو میں سارا کچھ دسن والے کون نے؟ او بولیو کون نے؟ صحابہ. ہائے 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 صحابہ. ساری صحابہ اللہ نے، لیکن جس ہستی دا ذکر میں کرن لگا خدا دی قسم، اس ہستی دا مقام ہی نرالا ہے. قرآن پاک اندر اللہ نے صحابہ دا ذکر کیتا ہے مجموعی طور تے کئی جگہ تے، لیکن اللہ کریم نے جویں ابو بکر دا ذکر کیتا ہے کسی اور صحابی دا ذکر نہیں کیتا. إِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ إِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ إِذْ هُمَا فِي الْغَارِ إِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لَا تَحْزَنْ إِنَّ اللَّهَ مَعَنَا فَأَنزَلَ اللَّهُ سَكِينَتَهُ عَلَيْهِ وَأَيَّدَهُ بِجُنُودٍ لَّمْ تَرَوْهَا وَجَعَلَ كَلِمَةَ الَّذِينَ كَفَرُوا السُّفْلَى وَكَلِمَةُ اللَّهِ هِيَ الْعُلْيَا وَاللَّهُ عَزِيزٌ حَكِيمٌ. جی میں اللہ نے ابو بکر دا ذکر کیتا ہے، اللہ نے کسی اور صحابی دا ذکر گل شروع کرن لگا تا دھیان میرے ال رکھیو. ابو بکر دیاں بڑیاں ہی منفرد حسیتاں نے. انہاں منفرد حسیتاں دے وچوں ایک حسیت اے وے
کہ ابو بکر دیاں 4 پشتاں نو اللہ نے صحابی ہونے دا شرف دیتا ہے، کہو سبحان اللہ۔ اور کوئی صحابی ایسا نہیں جنیاں 4 پشتاں نو اللہ نے صحابی ہونے دا شرف دیتا ہوئے میرے علم دے مطابق۔ 92-93 سال دی عمر حضرت ابو بکر دے ابو دی، ابو قحافہ رضی اللہ تعالیٰ عنہ، جدو کلمہ پڑھے ہیں۔ باپ صحابی، بیٹا صحابی، پتر صحابی تے اگوں پوتا صحابی، کہو سبحان اللہ۔ اے ابو بکر کون ہے؟ آمینہ دے لال فرماندے میں افضل بعد الانبیاء ابو بکر، لوگو نبیاں دی جماعت تو بعد سب نالو اعلیٰ انسان اللہ دی زمین تے ابو بکر ہے، کہو سبحان اللہ۔ کنا کل ہے؟ نبی پاک نے فرمایا اللہ دی زمین تے جڑی جڑی چیز تے سورج طلوع ہوندہ ہے تے غروب ہوندہ ہے، سب نالو افضل نبیاں تو بعد اللہ نے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بنائے۔ کی شان ہے، کی مقام ہے ابو بکر صدیق دا؟ میرے بھائی مولانا شمور شاکر روایت بیان کر رہے سن، اللہ دے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک کہ میں اللہ تو علاوہ کسے نو یار بناندا تے ابو بکر نو بناندا، لیکن اللہ یاری واسطے کافی ہے۔ اللہ اوہ ابو بکر تو اتے میرے نبی نو کوئی نظر آندہ ہے تے وہ کون ہے؟ اللہ۔ نہیں بولے کون ہے؟ اللہ۔ گل سمجھیو، او میرے نبی نو ابو بکر تو اتے کوئی نظر آندہ ہے تے کون ہے؟ اللہ۔ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ، ایک کو بلکل بند کر دے، جو 10 منٹ تقریر کروانی جے نا، ایک کو بلکل بند۔ درود پاک پڑھو، حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اللہ دے نبی پاک نال پیار کرنے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بیلیاں نال پیار کرنے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو باوا مننے والو، مسلمانوں رب کائنات دا قرآن سنیے، اللہ فرمانے نے محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، محمد اللہ دے رسول نے صلی اللہ علیہ وسلم والذین معہ جنہیں انہاں دے نال نے اشداء علی الکفار کافران تے سخت نے رحماء بینہم آپس اندر نرم نے، اللہ فرمانے نے تراہم رکعن سجدن یبتغون فضلا من اللہ ورضوانا، بہتے رکوع کرنے والے، بہتے سجدے کرنے والے، اللہ دا فضل تلاش کرنے والے، اور مسلمانوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، ابو بکر صدیق کون ہے؟ حضرت پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ اس ایت پاک دی تفسیر کر دیا فرماتے نے محمد رسول اللہ، اس تو مراد ابو بکر، اس تو مراد نبی پاک نے، والذین معہ اس تو مراد ابو بکر، اشداء علی الکفار اس تو مراد عمر، رحماء بینہم اس تو مراد حضرت عثمان نے، تراہم رکعن سجدا بہتے رکوع کرنے والا، بہتے سجدے کرنے والا، اس تو مراد سیدنا علی، سارے پڑھو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ۔ اوہ لوگوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والوں کون نے؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ فرمایا بیلیو جنہیں جنہیں میرے نیکیاں کیتیاں ساریاں دیاں نیکیاں دا بدلہ دے چلا، عمر تیریاں نیکیاں دا بدلہ دے چلا، عثمان تیریاں نیکیاں دا بدلہ دے چلا، علی تیریاں نیکیاں دا بدلہ دے چلا، طلحہ تیریاں
دیاں نیکیاں دا بدلہ دے چلنا. لیکن لوگوں ابو بکر دیاں نیکیاں میرے تے اتنیاں زیادہ نے میں ابو بکر دیاں نیکیاں دا بدلہ دے سکدا میرے اندر اتنی طاقت نہیں. ابو بکر میں تیری نیکی دا بدلہ دیاں کل قیامت دا دن ہوئے گا اللہ تیریاں نیکیاں دا بدلہ عطا کرے گا. اللہ میں قربان جاواں تے بدلہ کیویں عطا ہوئے گا. میرے نبی کریم فرماندے نے مسلمانوں رب کائنات نے قیامت والے دن مومناں نو جنت دے اندر اپنے چہرے دا دیدار کروانے عام طور تے لیکن ابو بکر میں تیری عزت تو قربان جاواں ابو بکر میں تیری شان تو قربان جاواں ابو بکر میں تیرے ایمان تو قربان جاواں. اللہ نے تینوں اپنے چہرے دا دیدار کروانے خاص طور تے اللہ اپنے چہرے دا دیدار کروائے گا ابو بکر صدیق نو. اس ابو بکر دے بارے آج اسلامی جمہوریہ پاکستان اندر کفر دے لفظ بولے جاندے دے. اللہ دی قسم اگر دنیا تے ابو بکر مسلمان نہیں اچھی بولو اور کوئی مسلمان ہو سکتا اگر پہلا مسلمان نہیں. ابو بکر دیاں قربانیاں تے دیکھو اسلام تے قربانیاں کنیاں نے. صحابہ اکثر کیا کر دے ابو بکر تیرے خاندان دی وجہ تو اللہ نے امت تے بڑی رحمت کی تھی. او یا سردیاں دا موسم جے ٹھنڈ بوتی لگے پانی ٹھنڈا ہوئے تیمم کر دیو کہ نہیں کر دے. اے ابو بکر دے کر دی رحمت ہے. ابو بکر دی بیٹی دی وجہ تو اللہ نے تیمم دی احتا نازل فرمائی گا. اور ابو بکر آمینہ دا لال معراج تے گیا ہے جبریل راج کہندا ہے اللہ دے نبی جو کچھ ویکھیا جے تھلے جا کے دسنا نہیں ہے. تے حضرت ابو بکر اللہ دے نبی علیہ السلام حضرت جبریل نو کہندے نے او جبریل کہو جی گل پیا کرنا ہے. لوکی تے اگے مینوں مجنوں دیوانہ تے ساحر کہندے نے جدوں میں اے آکھاں گا بھی لکھاں سالاں دا سفر میں لمحیاں چ کر آیا کون منے گا. حضرت جبریل فرماندے نے کوئی منے نہ منے صدیق ضرور منے گا. ابو جہل آیا آ کے آندا ہے ہسدا اوے ابو بکر تینوں ایک گل دساں. ہاں دس. ایک بندہ کبھی میں راتوں رات بیت اللہ تو بیت المقدس تو ستواں آسمان جنت دوزخ سارا کچھ ویکھ آیا مان لیں گا. حضرت ابو بکر صدیق فرماندے نے دس ہے کون ہے. فرمایا جنوں تو نبی منی بیٹھے. حضرت ابو بکر فرماندے نے تے گل ہی کوئی نہیں میرا مصطفیٰ اندے نال اوتے کوئی گل کرے ابو بکر بغیر دلیل تو منن واسطے تیار ہے. کہو سبحان اللہ. نعرہ تکبیر عظمت صحابہ شان صحابہ مقام ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. ابو بکر اپنیاں تیہاں نال پیار کر دیو ماشاءاللہ کر دیو نا. میرا ابو بکر بھی کردا ہے. 8 سال دی بیٹی روایتاں اندر مختلف 9 سال دی عمر چ رخصتی ہو چکی ہے. کنے سال دی عمر 9 سال دی. میرے نبی نے ایک وری آکھیا ابو بکر مینوں اللہ نے حکم دیتا ہے ایشا نہ نکاح کر لے. ابو بکر نے کوئی عذر پیش کیتا نہیں. سونیا چھوٹی ہے تہاڈی عمر بہتی ہے اجے بیاہ دے قابل نہیں. نا خدا دی قسم ابو بکر سندا گیا تے مندا گیا. سبحان اللہ. اللہ میں قربان جاواں کل دور چلی جائے گی. ذرا توجہ نال سماعت کیجئے. اللہ کو دعا ہے اللہ چند باتاں کروا دین. توجہ میرے ور رکھیو. کون؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. اللہ دے نبی پاک نے جدوں اپنی نبوت دا اعلان کیتا سب تو پہلے آزاد مرداں دے اندروں کلمہ پڑھنے والے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ
نبی دے بچپن دا یار ابو بکر، نبی دے لڑکپن دا یار ابو بکر، نبی دی جوانی دا یار ابو بکر، نبی دے بڑھاپے دا یار ابو بکر، نبی دی قبر دا یار ابو بکر، نبی دے مزار دا یار ابو بکر، نبی دی غار دا یار ابو بکر۔ اللہ دی قسم او مسلمانوں، کل قیامت دا دن ہوئے گا، میرے نبی فرمانے نے میری قبر نو کھولیا جائے گا، نہ ابو بکر دی قبر نو کھولیا جائے گا، اللہ مینوں حوض کوثر دے گا، میرے سجے ابو بکر ہوئے گا، میرے کھبے عمر ہوئے گا۔ اللہ دے نبی علیہ السلام فرمانے نے فرمایا بیلیو جنت دے 8 دروازے نے، 8 دروازے، اچھی بولو کنے دروازے نے؟ جنہاں نے جانے بولو کنے دروازے نے؟ ہلکی جی کو چلا دیو، جنت دے 8 دروازے نے، توجہ کریو۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا مجاہد نو جہاد والے دروازے چوں، نمازی نو نماز والے دروازے چوں، روزے دار نو روزے والے دروازے چوں، حاجی نو حج والے دروازے چوں آوازاں پینیاں نے۔ میرے نبی کریم دا یار ابو بکر کہندے سونیاں میرے ماں باپ قربان جاور، اللہ دے نبی جی کوئی ایسا بندہ بھی ہوئے گا جنہوں جنت دے 8 دروازیاں چوں آوازاں پین گیاں۔ میرے نبی فرماندے نے ابو بکر مینوں اللہ دے گھر اندر پوری امید ہے جنہوں جنت دے 8 دروازیاں چوں آوازاں پین گیاں۔ میرے نبی کریم فرماندے نے اوے لوگوں جنتی خویش کرنگے، جنتی خویش کرنگے، ابو بکر ساڈے گھر چکر مار جاوے، ساڈے گھر پھیرا مار جاوے، ساڈے گھر نو 4 چن لگ جان گے۔ آمینہ بلال محمد اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو او مسلمانوں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو بخار بڑا تیز ہے، میرے نبی کو ٹریا نہیں جاندا، میرے نبی کو چلیا نہیں جاندا۔ اللہ دے نبی علیہ السلام دا بلال میرے نبی پاک دے دروازے تے آیا ہے، آ کے آندے سونیا اللہ دے نبی نماز دا ٹائم ہو گیا، میرے نبی علیہ السلام فرمانے نہیں ایشا مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو آکھو، اچھی بولو کہ نو آکھو، بولو جے سچے ہو تو بولو۔ او دن چے 3 باری جھوٹ بول دے، تسی سچ نہیں بول دے، کنو آکھو؟ ابو بکر نو رضی اللہ تعالی عنہ۔ صحیح البخاری پڑھو ابو بکر پہلا، مسلم پڑھو ابو بکر پہلا۔ اہل سنت دیاں معتبر کتاباں دیاں نے ابو بکر پہلا، یار بولو جنہوں اللہ نے زبان دیتی ابو بکر واسطے چلاؤ ابو بکر پہلا، پکی گالے۔ او دن وری تیاڑی دن چے 3 وری جھوٹ بول دا ہے کہ علی پہلا، شرماندہ نہیں، تسی سچ بولنے لگے ہیں شرماندے ہو، اچھی بولو ابو بکر، پھر ایمانی غیرت جگہ کے بولو ابو بکر ہے۔ اور خدا دی قسم جڑا ابو بکر نو پہلا نہیں ماندا اللہ اوندا ایمان نہیں ماندا، نہیں ماندا۔ ابو بکر پہلا، اور کیسا پہلا؟ نبی دے مصلی تے بھی پہلا، سبحان اللہ، نبی دے منبر تے بھی پہلا۔ ایشا اپنے ابو بکر نو کہے مصلی تے آوے، فرمایا سونیا میرا ابا تو اڑنل پیار ہی نہ کر دے، مصلی تے کھلوتا ہی نہیں جائے گا، عمر نو کہہ دیو، کسے ہور نو کہہ دیو۔ میرے نبی پاک فرماندے نا نہیں ایشا، زمین تے مصطفیٰ پسند نہیں کردہ، عرش بری تے خدا ابو بکر تو علاوہ۔ اما جی عائشہ نے نبی پاک دیاں باقی بیویاں دا ترلا ماریا، تسی نبی پاک نو کہو یہ آندے نے ڈاکہ ماریا ہے، یہ آندے نے ڈاکہ ماریا ہے۔ میری ماں خود کہہ رہی اللہ دے نبی کسے ہور نو کہہ دیو، کسے ہور نو کہہ دیو۔ ساریاں بیویاں رل کے میرے نبی کو لائیاں، سونیا
سونے تہاڈی یاری واقعی بڑی پکی ہے پر ابو بکر بڑے نرم دل دا مالک جی اندے کولوں کھلوتا نہیں جانا کسی ہور نو کہہ دیو اللہ دے نبی غصے چ آ گئے صحیح مسلم دے الفاظ میں تانوں سنا نہیں سکدا جڑے نبی پاک نے اپنی بیویاں نو اتنے سخت جملے بولے فرمایا نہیں بیبیو جندہ حق کی انہوں دیو ابو بکر نو کو وہ مسلح تے آئے میرے نبی دی زندگی چ کئی دن نمازاں پڑھائیاں ابو بکر ہائے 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 ایک حدیث سناواں تے تہاڈا ایمان تازہ ہو جائے عمر دی شان تھوڑی ہے بولو یار جنہوں عمر نال پیار دا سجا چوکے زیارت کرواؤ پکی گل ہے عمر وانڈ کٹ دا جے ایمان دی تے شیطان دی عمر آج بھی وانڈ کٹ دا ہے گلی چ بینر لکھ کے لاؤ تے لکھو عمر نیڑے نیڑے شیطان نہیں آئے گا عمر دی شان تھوڑی نہیں لو کان بعدی نبی اللہ کان عمر فرمایا میرے تو بعد کوئی نبی ہوندا تے عمر ہوندا نبی دا سورا عمر علی دا دماد عمر 22 لکھ مربع میل تے حکومت کرن والا عمر تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا عمر ابن خطاب آیا میرے اسلام لانے پر بھی کیوں چھپ کے عبادت ہو ہاں کیوں چھپ کے عبادت ہو پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو وہ روکے جس کی طاقت ہو اڑا دوں گا میں ساری اس کا کفر کا جو نواب آیا عمر بنے خطاب آیا زندہ باد کیوں جی عمر دی شان تھوڑی نہیں اچھی بولو تھوڑی نہیں فرمایا عمر جنت میں تیرا گھر ویکھ کے آیا تیرے گھر میں بڑھن لگا سا تے تیری نا جنت دی بڈھی وضو پہ کر دی عمر میں تیری غیرت یاد آ گئی فبقا عمر رون لگ پے سونیا میں تواڈے تے غیرتاں کراں گا اللہ اکبر اللہ عمر تو کلمہ پڑھیا تے آسمان دے فرشتیاں نے خوشیاں کیتیاں کہو سبحان اللہ عمر تو کلمہ پڑھیا زمین دے شیطانہ نے غم کیتا عمر تو جڑے راہ وچوں لنگ جاویں شیطان راہ بدل لیندے عمر میری امت دا محدث ہے تیرے سینے تے اللہ الہام کر دے عمر بولدا زمین تے بھی اللہ آسمانہ تو قرآن بنا کے نازل کر دیندے پر خدا دی قسم انیاں شانہ ہون دے باوجود بھی انیاں شانہ ہون دے باوجود بھی حضرت ابو بکر موجود نہیں حدیث دے حوالے دا میں ذمہ دار ہاں تے صحابہ نے حضرت عمر نو اگے کھڑا کر دیتا میرے نبی دے کان چ آواز پئی میرے نبی کو ٹریا نہیں جاندا دیوار دی ٹیک لے کے مسجد دے قریب آئے فرمایا رک جاؤ اینا ابو بکر کتھے وے اتنی دیر چ حضرت ابو بکر بھی آگے سونے میں ذرا مدینے تو باہر گیا ساں فرمایا چل ابو بکر وضو ہے ہی جی مسلح تے آ سونے جماعت ہو گئی ہے عمر نے کروا دیتی ہے صحابہ نے پڑھ لئیے ہن میں اپنی پڑھ لینا فرمایا نہیں ابو بکر میں امت تک قیامت تک آن والے مسلمانوں نے پیغام دینے جتھے ابو بکر ہوئے نا اتھے عمر بھی مسلح تے جا سکتا عمر جا سکتا عمر عثمان جا سکتا ہے
علی جا سکتا ہے؟ نہیں. اللہ اکبر اللہ. جی ابو بکر دے ہوندیاں عمر نہیں جا سکتا تے اللہ دی زمین تے ہورو انسان پیدا ہی نہیں ہویا جڑا ابو بکر دے ہوندیاں مصلی تے جاوے. اللہ دے نبی پاک نو بخار بڑا تیز ہے. بیس کٹاؤ تھوڑی. میرے نبی نو بخار بڑا تیز ہے. اللہ دے نبی کو ٹریا نہیں جاندا. اللہ دے نبی دا یار ابو بکر نماز پیا پڑھا دے. اوے لوگو اللہ دے نبی علیہ السلام اپنے صحابہ دے کنیاں تے ہاتھ رکھ دے مسجد دے اندر آ گئے. صحابہ نے صفا تو راہ دیتا. میرے نبی علیہ السلام مصلی دی طرف مردے جا رہے نے. حضرت ابو بکر صدیق پیچھے آنا چاہتے نے. میرے نبی نے ہاتھ دے اشارے نہ روکیا. اوے لوگو اللہ دے نبی ابو بکر نو پڑھا رہے نے تے ابو بکر پوری امت نو پڑھا رہے نے. سلام پھریا میرا نبی ممبر تے آ گیا. فرمایا بیلیو جنہیں جنہیں بدلہ لینے آج لے لو قیامت والے دن مطالبہ نہ کرنا. فرمایا صحابہ مسجد نبوی دے سارے دروازے بند کر دیو پر ابو بکر دا دروازہ بند نہ کرنا. ابو بکر دا دروازہ بند نہ کرنا. بند نہیں کرنا. ابو بکر دا دروازہ کھلا رہن دیو. صحابہ اللہ دی یہ زمین تے سب نالوں زیادہ مینوں محبوب ابو بکر ہے. کتنا محبوب. اللہ اکبر اللہ. اما جی عائشہ بیٹھیاں. فرمایا سونیا اے جڑے آسمان دے تارے نے انہاں تاریاں دے برابر بھی کسے دیاں نیکیاں ہون گیاں. انہاں تاریاں تو زیادہ بھی کسے دیاں نیکیاں ہون گیاں. اللہ دے نبی فرما دے نے ہاں عائشہ عمر دیاں. سبحان اللہ. کنیاں؟ عمر دیاں. پھر بولیو کنیاں؟ عمر دیاں. اما جی فرما دیاں نے سونیا میرے ابو بکر. فرمایا عائشہ کہو جی گل کرنی ہے. عمر دی ساری زندگی دیاں نیکیاں ایک پاسے ابو بکر دی غار والی رات دیاں نیکیاں ایک پاسے. کہو سبحان اللہ. سبحان اللہ. ابو بکر اوے نائب نبی دا سونا صدیق کچی گل نہیں کردا پکی تے کی کے جڑے نہیں منے دے او خبیث لوگ او زندگی لوگ. رتبہ ابو بکر سونے دا کمال ستا اج وی ویکھو سونے دے نالے. کیوں جی آج تک کتے ستا ہے؟ سونے دے نال. نبی دے نال ستا ہے. اللہ نے زندہ رکھیا. میری طبیعت نے اجازت دیتا آپ احباب دے سامنے دوبارہ اتھوں ہی گل شروع کران گے. میں استاد محترم دا ترلا ماریا سی کال دی ٹھنڈ لگ گئی. مولوی بھی بندے ہی ہوندے نے. کیوں جی مولوی بھی بندے ہی ہوندے نے کہ نہیں؟ او خدا دا نہ آ جائے گواہی پا دیو. ہیں پکی گل ہے. میں بس نہ سویرے کو دودھ ٹھنڈا پی بیٹھا کل تو اس تو بعد نہ ہلیا ہی نہیں گیا. مینوں تے اس بھی مینوں لگدا ہن آج بھی چک چک کے کتے لے جان گے پر اللہ دی رحمت ہوگی. آپ احباب دی محبت سی ایڈا لمبا سفر کر کے میں آ گیا ہوں. دعا کرو اللہ جنہیں بیمار نے سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرمائے. رفع الیدین اللہ دے نبی دی ایسی سنت ہے ایسی سنت ہے خدا دی قسم حدیث دی ہر کتاب اندر حدیث دی ہر کتاب اندر رفع الیدین دا ثبوت موجود ہے. صحیح البخاری صحیح مسلم ابو داؤد ابن ماجہ ترمذی شریف. اللہ دی رحمت دے نال مالک دے فضل نال قرآن سر تے رکھ کے قرآن ہاتھ تے رکھ کے کہہ سکنے ہاں نبی پاک نے ساری زندگی رفع الیدین کیتا ہے. حضرت علامہ طاہر القادری صاحب نو جان دے ہو نا؟ طاہر القادری صاحب انہاں دا یوٹیوب تے ایک کلپ پیا جے سن لیو.
انہاں دی زبان تے یقین آ جائے شاید وہ آندے نے رفع الیدین کرنے والے بھی جنت چ جان گے تے نہ کرنے والے بھی جان گے کرنے والے جائیں گے کیوں کیونکہ امام بخاری کرتے تھے امام مسلم کرتے اور تو اور پیر عبد القادر جیلانی رحمت اللہ سارے پڑھو رحمت اللہ اور پڑھیا کرو رحمت اللہ علیہ وہ بھی رفع الیدین کریا کر دے سا غنیت الطالبین آپ دی کتاب ہے پڑھ کے دیکھو حضرت امام صاحب رفع الیدین کر دے سا نال ہی اگے طاہر القادری کہندا ہے میں کیوں نہیں کردا میں اس گلوں نہیں کردا کہ میں امام ابو حنیفہ دا مقلد ہاں میرے بھائیو اللہ دی قسم اٹھا کے کہنا پیدا کرنے والے رب دی قسم ہے اگر اللہ تے اندے محبوب دا طریقہ نہ ہویا اللہ نے سارے عمل برباد کر کے جہنم اندر سٹ دینا جے پاویں کوئی وہابی ہوئے پاویں کوئی بریلوی ہوئے پاویں کوئی دیوبندی ہوئے اللہ نو اپنے نبی دی نقل چاہی دیجئے اللہ نو اپنے نبی دی نقل چاہی دیئے ساڈا ایمان ہے جی اللہ دی ذات اندر شریک کوئی نہیں ایویں مصطفیٰ دی ذات اندر بھی شریک کوئی نہیں اچھی بولو کوئی بھائی وال نہیں میرے نبی دا کہ میرے نبی نو مشورہ دوے یا میرے نبی علیہ السلام دے حکم تے حکم چھڑے نا جی اللہ دی بات اندر شریک کوئی نہیں ایویں میرے نبی دی بات اندر بھی شریک کوئی نہیں جو اللہ دے نبی نے کہہ دیتا ہے بس ختم ساری دنیا ایک پاسے آمینہ دے لال دا حکم ایک پاسے آمینہ دے لال دا دوسری کیڑی گل کی تھی آمین صحیح مسلم اہل سنت دی معتبر ترین کتاب قرآن تو بعد بخاری تے بخاری تو بعد صحیح مسلم سارے یاد کرو بخاری تو بعد صحیح مسلم دی حدیث پاک ہے اللہ دے نبی فرماندے نے جدوں مقتدی آمین کہندے نے نا فرشتے بھی آمین کہندے نے جس دی آمین فرشتیاں دی آمین نال مل گئی اللہ زندگی دے پچھلے سارے گناہ معاف فرما دیتا ہے صحیح مسلم دی حدیث پاک ہے نبی پاک دیاں بیویاں فرماندیاں نے اسی اپنے گھراں چ ہوندیاں صحابہ نماز پڑھ دے کچی مسجد آمین دی آواز ساڈے گھراں چ سنائی دیندی حضرت علامہ شہید رحمت اللہ علیہ فرماندے نے اسی بغداد دے دورے تے پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دی مسجد اندر پہنچے نماز دا ٹائم اسی آپس چ صلاح کیتی بھی اچھی آمین نہ آکھیو ایویں لڑائی نہ بن جائے پتہ نہیں تھے کیڑے مکتبہ فکر دے لوگ نے جڑے جماعت کرواندے نے علامہ صاحب فرماندے نے پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دی ذاتی جڑی اس وقت بھی بغداد چ مسجد ہے امام نے بلا زوالین آکھیا لوگاں اتنی واضح بلند آمین آکھیا انج لگدا سی مسجد دی چھت اڑ جائے گی اج بھی انہاں دی مسجد اندر آمین ساڈے واسطے دلیل علامہ احسان علیہ ظہیر نہیں پیر عبد القادر جیلانی نہیں ساڈے واسطے دلیل محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تے یاد رکھنا او کوئی نہیں خیر ہے سجدہ ہی کرنا ہے رکوع ہی کرنا ہے نا سجدے قادیانی بھی کر دینے کہ نہیں کر دے سجدے رافضی بھی کر دینے جماعت المسلمین والے بھی کر دینے اللہ نو اپنے نبی دا طریقہ چاہیدا ہے اللہ نو سجدہ نہیں چاہیدا اللہ نو نبی دا طریقہ چاہیدا ہے جے نبی دا طریقہ لے کے اندی بارگاہ چ پہنچ گئے انشاءاللہ جنت دا ٹکٹ اللہ دے فضل دے نال ہاتھ چ ہوئے گا جنیاں مردی نمازاں ہون جننے مردی روزے ہون جننے مردی حج ہون اگر طریقہ میرے نبی دا نہ ہویا اللہ نے سارا کچھ چک کے اس بندے سمیت جہنم اندر سٹ دینا ہے ٹھیک ہے جی میرے واسطے سارے خصوصی دعا کریو میں بیمار شدت دے نال ہاں اللہ کریم رحمت فرما دے اپنی یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک وإلہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہم یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم صلی وسلم علی نبینا محمد اللہم انا نسألک بأنک انت اللہ
لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ یا اللہ یا رحمان یا رحیم یا کریم، اللہم صلی وسلم علی نبینا محمد۔ اللہ چٹیاں داڑیاں والے بزرگ بیٹھے نے، اللہ چٹیاں والاں دا حیا کر کے ساری زندگی دے پچھلے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اللہ تیرے گھر نو تعمیر کرن والے اتنے خوبصورت انداز نال اللہ انہاں دے گھر جنت اندر تعمیر فرما۔ اللہ جڑے تیرے گھر نو آباد کر دے انہاں دے گھراں نو آباد فرما۔ میرے ابو جی بیمار نے، اللہ انہاں نو شفا عطا فرما۔ مولانا شمون شاکر صاحب دی ابو جی بیمار نے، اللہ انہاں نو شفا عطا فرما۔ اللہ میں روحانی جسمانی بیمار ہاں، اللہ تینوں تیری عزت دا واسطہ ہی شفا کامل عاجل عطا فرما۔ زبان دے اندر تاثیر پیدا فرما، اللہ اخلاص دی نعمت نال مالا مال فرما۔ اللہ اس مسجد دے امام خطیب انتظامیہ نمازی تمام تے اپنی رحمت دا نزول فرما۔ اللہ جو بیان کیتا ہے عمل دی توفیق دے دے، دوران گفتگو کو غلطی ہوگی تے اللہ معاف فرما۔ حضرت آدم تو لے کے ہن تک جتنے مواحدین مواحدات فوت ہو گئے، اللہ تمام دیاں قبراں نو جنت دے ٹکڑے بنا۔ یا اللہ پورے پنڈ نو عقیدہ توحید نبی دی سنت والا عقیدہ نصیب فرما۔ یا اللہ جنہ ساتھیاں جدہ پروگرام رکھے اپنی بارگاہ چ قبول فرما۔ اللہ جو منگیا عطا کر دے، جو نہیں منگیا سارے واسطے بہتر بن منگیں عطا فرما۔ اللہم صلی وسلم علی نبینا محمد وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ۔ السلام علیکم۔